واہ واہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری۔ ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ ایسا درود پڑھو زہرا دا بابا راضی تھی بنے۔ سارے پڑھو الصلاۃ۔ کو گھٹ کر دے، آواز بریک دے دے، تھوڑا ڈیلے دے دے، بس ٹھیک ہے۔ اجازت ہے صحیح؟ ماشاءاللہ۔ الحمدللہ، الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وکبرہ تکبیرا، واشہد ان محمدا عبدہ ورسولہ ارسلہ الی کافۃ للناس بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایتها النفس المطمئنة ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ میرا مالک دے توفیق ساکوں، اساں ون کے تیرا گھر دیکھوں۔ تھوڑی کیا بات ہے، ماشاءاللہ۔ 26 سال تھی گن نبی نبی کریں گے، پتہ لگ ویندے چیکر کیڑا ہے، نبی دا نوکر کیڑا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ہی واسطے میں آدھا پیاں، میں جوان دی برسی پیا پڑھدا، کئی بندے چرس پیندے مردن، کوئی نشے وچ مردن، کوئی دیواراں ٹپ دے مردن۔ تھوڑی برادری داؤ ایسا فخر ہا جڑا لبیک لبیک اللہم لبیک جہاں صداواں دے دے اللہ کو پیارا۔ او بندے ہاتھ چاہو جڑے ہوں دے مقدرہ تے ناز کریں دے وے، حاسد بندہ ہون بھی سڑدا بیٹھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں ہی واسطے پیادا، میں ہوں جوان دا برسی پڑھن دا اعزاز حاصل پیا کرے نا۔ جڈن فوت تھے وضو وچ بھی ہا، جڈن فوت تھے احرام دی چادر وچ بھی ہا، ہوں ملے اللہ کو پیارا تھے جڑے محمد دے ملک وچ ہا۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ بھائی تھوڑی کیا بات ہے، میں آدھا کیا پیا، میں ہوں جوان دی برسی وچ آیا بیٹھا، ایک صحابی ہا حضور دا جڑا حج تے گیا میرے نبی نال، تے لبیک لبیک جہاں صداواں لیندے ہوئے اللہ کو پیارا تھی گیا۔ میرے نبی رومن بیٹھے تے فرماوین بیٹھے، و میاں ای صحابی دی قسمت کو کون پہنچ سکدے، سونا کیویں؟ فرمایا جیڑا جیویں مرسی او اویں اٹھ سی، اے تلبیا پیا پڑھدا ہا لبیک اللہم لبیک، جڈن بھی اٹھ سی ایویں تلبیہ پڑھدا ہو۔ سبحان اللہ۔ واہ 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 واہ، سر نہ ہلاؤ، زبان ہلا۔ حضور دے ذکر وچ کیا بات ہے سید جی کو شاہ صاحب، تھوڑی کیا بات ہے۔ میں آدھا کیا پیا، میرا مالک دے توفیق ساکوں، اساں ون کے تیرا گھر دیکھوں۔
سبحان اللہ یہ کنے بڑا شیر میرے کنے کوئی نہیں اللہ تھوڑی حیاتی کرے میرا مالک دے توفیق ساکوں اساں ون کے تیڑا گھر دیکھوں ایک دیکھوں رونق کعبے دی دوچا مدنی سائیدہ در دیکھوں واہ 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 سبحان اللہ سادہ ہاتھ کہیں دے محتاج نہ ہوں میں جی میں پڑھدا پیاں ایک ایک دیکھوں رونق کعبے دی دوچا مدنی سائیدہ در دیکھوں جی میں لوگ کریں دن عمرہ حج اسامی اویں کر دیکھوں صدقے صدقے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی میں لوگ کریں دن حج عمرہ اسامی اویں کر دیکھوں متا بخشش شاکر تھی پوے تیرے یار دے در تے مر دیکھوں اللہ اکبر اللہ بھائی سبحان اللہ یہ تو محفل نورانی بن دی پئی ہے اللہ تھوڑی حیاتی کرے سائیں مہربانی جناب مہربانی مولانا صاحب میں کیا دا پیا متا بخشش پیر ملازم شاہ متا بخشش شاکر تھی پوے سبحان اللہ ماشاءاللہ متا بخشش شاکر تھی پوے متا بخشش شاکر تھی پوے تیرے یار دے در تے مر دیکھوں ہائے ہائے میرا نبی فرمین دے انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیت ہوندے بھائی حدیث پڑھدا پیاں گواہ روائے میرا نبی فرمین دے انما الاعمال بالخواتم ہائے ہائے فرمایا اعمال دا دار و مدار خاتمے تے ہے فرمایا جندہ خاتمہ جیویں تھیوے اگو جنت بھی ہوئے ہو سی واہ قسمت مرنا تائیں بھی ہے مرنا میں بھی ہے لیکن عجیب موت آندھی ہے میرا یار ایک کالج وچ پروفیسر مظفر گڑھ وہ آدھے ایک لڑکا میرے کنے چھٹی منگ کے گئے اکھیں اماں بیمار ہے میں کو چھٹی چڑھے ہو جلے باہر گئے سامنے روڈ تے آئے اڈو بس آندھی پئی ہے بس جو چڑھی ہے ادھا اڈے ہا میں پیریڈ چھوڑے انہا سر جھولی وچ پاتے میاں دے سر جی بد قسمتاں 6 مہینے تھی گن میں تا سجدہ ہی نہیں کیتا سبحان اللہ سبحان اللہ موت ایمی آندی ہے موت ایمی آندی ہے ملتان دا ڈاکٹر پروفیسر نور احمد اللہ توڑی حیاتی کرے نشتر دا کالج دا میڈیکل کالج دا وڈا ڈاکٹر ہا آدھے ہزاراں بندے مرین میرے سامنے مگر ایک جوان دی موت میں کو نہیں بھلی اکھے کیویں اکھے سویرے ٹھیک ہوندہ ہا دیگر تو مغرب ہوندے منہ وچوں کتے جا آوازاں نکل جاؤں 46 نمہاراں آدھے میں دیدہ رہ گیاں وڈے وڈے ڈاکٹر وڈے وڈے پروفیسر اندے واسطے آئین میں ہر گیاں اندے پیو کو سنیمی اکھے وہ ڈاکٹرہ اندہ علاج نہ کر میں کہ کیوں اکھیں ایکو ماں دی بدو آئے میں اکھے کیویں اکھے سیٹیاں ملچ کم کریں دہا 4 سال پہلے پرنائمی جیویں آندہ ہا سینکل تے چلہانے وچ رن روٹی دیں دی ہے وادی اڑ تیری ماں میں کوئی آکھے اے عقل دا اندھا اپنی زال دے سامنے ماں کو آدھا میری زال دے سامنے کتے وانگو بھونک دی کیوں ہوئی ماں بد دعا کیتی ہے میں خود سنیا اللہ ایکو او توڑی موت نہ دیوی جے توڑی دے منہ چو کتے دی آواز نہ نکلے اور ڈاکٹر آدھے 47 دمہاران دے بعد موت ہے جڑے وارڈچ موئے سارے وارڈچ بو ہی تے اندے کتے وانگو زبان بھی نکلی ہوئی ہاوے کہ
پچھا بیٹھے وے موت چنگی منگو قرآن دی قسم ہے میں تا قسمت میں تا ایجاد دی قسمت تے مان کرے نا کہ اللہ کیسی کو موت دیتی ہے احرام دی حالت جو ساکو کفن مگامنا پوندے او کفن پا کے ٹوریے سبحان اللہ سبحان اللہ او بندے ہاتھ چاہو جڑے جاگ دے بیٹھے ہوئے جڑے جاگ دے بیٹھے ہوئے میں تو جا ٹائم نہیں ضائع کیتا موت دا قبلہ آندی راندی ہے شیخ سادی رحمت اللہ علیہ فرمیندن میرا ہمسایا ایک ڈیوار مرن پہ میری گھارا لیا کہ مچھی وانگو تڑپ دا پہ ونجو دیکھو فرمیندن میں جو گیاں میں آکھے وہ کلمہ پڑھ وہ دے کلمہ کیویں پڑھاں میں آکھے جی میں بولیندہ پہی میں کلمہ پڑھ وہ آکھے میری گل وچوں کیویں کلمہ نکلے میں گھٹ تلے نہ حامی وہ وزن علی ڈنڈی میری گچی وچ پھس ویندی ہے جلے کلمہ پڑھ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر کبیرہ حضرت امام غزالی پاک فرمے دل میرے رشتہ داری میں ایک رشتہ دار مرن پیا میں قریب گیوں میں کہ کلمہ پڑھ او آکے 40 ڈونے 80 او میں آکے کلمہ پڑھ او کلمہ نہیں پڑھا 40 ڈونے 80 آدھا رہ گئے بعد جو پتہ چلے سود دا کام کریں دا آخری ٹائم وہ 40 ڈونے 80 آدھا رہ گئے اللہ اکبر امام سرکانی پاک کاری اکمل سے فرمیندن میرے ہمسائے وچ ایک ہمسایا مرن لگا جڑے والے میں اندے نیڑے گیاں اندے منہ وچوں کلمہ نہ نکلے ہر ویلے آکھے میں کو پلاؤ وہ مر گیا جڑے ویلے مویا جو ہے بعد جو پتہ چلے اے شراب پیدا ہی واسطے چنگا کم چنگی گالی ہے میرے ہاتھ بدھے دیکھو نہ سگریٹ دے عادی بنو نہ چرسے شرابے دے عادی بنو نہ کہیں جا گنجھا ٹپن دے عادی بنو اگر عادی بننے تا یا قرآن پڑھن دے عادی بنو یا درود پڑھن دے عادی بنو میرا مالک دے توفیق سکو سبحان اللہ اجاز دے بھیرا بیٹھن کے کوئی نہ ہاں کتا حالی کہ نہیں بیٹھے میرا خیال ہے اللہ توڑی حیاتی کرے سارے ساکو سمجھیں دن ودے محفل جبان دے کہنے میرا مالک دے توفیق سکو اللہ اکبر دل کریں دے تو ہر لائن پہ آمین آکھو میرا مالک دے توفیق سکوں اسا ون کے تینا در دیکھوں ایک دیکھوں رونق کعبے دی مجھا مدنی سیدہ در دیکھوں تو سونا بیٹا سن دیں میرا دل کرے دے میں اتھائیں آکے تیرے ہاتھ دا بوسا گنا قرآن دی قسم ہے میرا مالک دے توفیق سکوں اسا ون کے تینا در دیکھوں ایک دیکھوں رونق کعبے دی مجھا مدنی سیدہ در دیکھوں جی میں لوگ کریں دن عمرہ حج اساوی او کر دیکھوں متا شاکر بخشش تھی پوے تیرے یار دے در تے مر دیکھوں اللہ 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 اکبر سبحان اللہ تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا جے ہووے نہ ممکن بنا چا تو قدرت دا کوئی کرشمہ دکھا چا جے ہووے نہ ممکن بنا چا محبت دی خیرات کٹ میرے مولا محمد دے صدقے محمد ملا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کو سبحان اللہ واللہ کو سبحان اللہ جے قسمت وچ مہربانی صحیح جے قسمت وچ پھیر کہے نہیں تے پنتھ مدینے دا ڈھیر کہے نہیں میں آپ ونیا تا ون نہیں سکدا سونا سڈاوے تا دیر کہے نہیں سونا آپ بھی طبیب ہیں رب دا تو حبیب ہیں ساڈا بھی او نصیب ہیں بلغ العلا بکمالہ
تو کریم ابن کریم ہیں تو رؤوف ہیں تے رحیم ہیں مکے دا در یتیم ہیں کشفت دجا بجمالہی سنا آپ تو شمس الدہا آپ تو بدر الدجا آپ تو محبوب خدا حسنت جمیع خصالہی آپ نبیان دے امام آپ ہو عالی مقام رب پڑھے توڑے تے سلام صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ سارے پڑھو اللہ اللہ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کچیری سجی ہوئی ہے آمنہ دلال دی سبحان اللہ صحابہ کرام میرے نبی کو ہی میں دے دے بیٹھن جی میں 14ویں رات دا چند دکھیں دے سبحان اللہ کتھائیں صدیق ذی شان بیٹھے کتھائیں عمر جوان بیٹھے کتھائیں صاحب قرآن حضرت عثمان جامع القرآن حضرت عثمان بیٹھے تھے کتھائیں مولا علی شیر مردان بیٹھے سبحان اللہ ماشاءاللہ کیا بات ہے تمہاری ماشاءاللہ میں محسوس کیتے کہ تو سا سوان دے جذبے نال تشریف فرمائی بے ماشاءاللہ ماشاءاللہ میرے سونے نبی دے نوکرو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سوال کیتے یا رسول اللہ یا حبیب اللہ میں وہ سوال تے نوکری کرنا چاہنا وہ سوال کیتے یا رسول اللہ یا حبیب اللہ جنتی کون ہے ماشاءاللہ جنتی جی میں ہونا ساتھ بیٹھے ہیں 8 فروری کو کیڑا جیتے سی 8 فروری کو اچھا والی بیس دے ہوتے کئی بینچ دروٹ وینن کئی بندے ناراض تھی وینن کئی دے منہ وچ جھگواں مار پائے وینن کوئی آدھے کہڑا کوئی آدھے کہڑا تیری میری گال لوہے تے لکیر کہے نہیں زہرا دے بابے دا فرمان لوہے تے لکیر ہے ماشاءاللہ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے صلی حق سلامت رہن بے خدا ایک بندہ آدھے سائیں حسین دا انتخابی نشان کیا ہے بندے ہونے نا سر اور تو آڑے اپنے پسندیدہ انتخابی نشان ہے میں انہیں دا نا ہی نہیں چاہمنا چاہتا میں آکے حسین دا انتخابی نشان ہے مسجد سبحان اللہ یار جنہ ہاتھ چاہتے اللہ کرے نمازی بن بنو سارے میں آکے حسین دا انتخابی نشان ہے مسجد آکے اٹھا دا نوٹھا ٹیکنا پوندے میں کہ کتھا کہ 8 فروری والے الیکشن ہے میں آکے مسجد وچ نوٹھا نہیں ٹیکنا پوندا متھا ٹیکنا پوندا سبحان اللہ صحیح سبحان اللہ بھائی کیا بات ہے تواڈی لجپال با کمال بے مثال آمنہ دے لال نبی دے سامنے سیدنا ابو ہریرہ پہ یادن سونا اے فرما جنتی کون ہے ماشاءاللہ جنتی کون ہے میرے نبی دے اکھاں وچوں ہنجوں آ گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے سونا تو سر رو پے وے میرا سوال ہی اگر ٹھیک نہ ہوئے تو میں تبدیل کرے نہ فرمایا تو بھی ٹھیک ہے تیرا سوال ہی ٹھیک ہے اٹھی کھڑتے کو گلکڑی پاواں میرا جواب ہی ٹھیک ہے کیا بات ہے تواڈی سبحان اللہ کوئی میں اٹھی کھڑا تے میرے نبی سینے نال لائے میرا نبی فرمانے وہ صحابہ تو آکو دے سوال دی سمجھ آئیے جی سونا اے آدھے جنتی کیڑا ہے آپ نے فرمایا آج میں تو آکوں 4 چل دے پھر دے جنتی دکھے نا 4 چل دے پھر دے جنتی دکھے نا تو سمی دیکھنا چاہتے ہوئے کہنا وہ بولے دے نہیں وے تو آکو 4 چل دے پھر دے جنتی آمنہ دا لال دکھا دے وے انکنے وڈی محفل والبائی کوئی ہو سی ماشاءاللہ 4 چل دے پھر دے میں جنتی دکھے نا ہائے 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 سبحان اللہ ترمذی شریف دی حدیث جعفر قریشی پڑھدا پہ راوی حضرت ابو ہریرہ پاک ہے آپ نے فرمایا 4 چل دے پھر دے تو اگو جنتی میں دکھے نہ تے کو پتہ لگ ویسی جنتی کیڑا ہے اے تقریر میں جب ماما بھیڑی دھیری میں سن سن
ہر ویلے علامن چنگا نہیں ہوندا کہیں ویلے کہیں کو سنن بھی چنگا ہوندے میں نبی دا فرمان بیبیاں تو کو سناون آیا بیٹھا اللہ تو کو سلامت رکھے توڑے پردے اللہ پاک کجی رکھے میرا سونا نبی فرمیندے چار چل دے پھر دے جنتی میرا خیال ہے اجاز دی برسی تے اینکنے سونی تقریر بئی نہیں تھی سکتی کیونکہ وہ جنتی جوان ہا میرا دل کرے دا پہ میں ہی موضوع کو بیان کرا اللہ اکبر میرا سونا نبی فرمیندے ابو ہریرہ پہلا جنتی آقا کیڑا ہے فرمایا جیڑا جندے بال وی زیادائن تے شام کو مزدوری کر کے کوشش کریں دے کہ میرے پیٹ وچ بھی حلال رزق ونجے میری اولاد دے ڈھڈ وچ بھی حلال رزق ونجے واہ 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 سبحان اللہ وال سنو چل دے پھر دے جنتی کیڑے کیڑے ہیں کوئی جنتیں دے قد وڈے نہیں ہوندے تے جنتی کوئی وزنی بھی نہیں ہوندے جی میں دعاجاں چوی پسلیاں جنتی جاوی چوی پسلیاں ہوندے جی میں اساں زمین تے ٹر دے ہیں جنتی بھی زمین تے ٹر دن جی میں ساڑی رگیں وچ لال خونے جنتیں دی رگیں وچ بھی خون لال ہوندے وہ ضروری نہیں ہوندا کہ وہ جنتی پٹھان ہووے رانا ہووے کملا تے سیانا ہووے نا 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 اے بھی ضروری نہیں کہ او رنگ دا چٹا ہووے نا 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 اگر رنگ دا چٹا جنتی ہووے ہاں تا ابو لہب دا رنگ چٹا ہاں رنگا تے گال ہووے ہاں تا بلال جنت نہ ونجے سبحان اللہ سبحان اللہ صحیح سبحان اللہ اکمل صاحب میں ٹھیک بیٹا پڑھ دا آپ سونے خطیبی بھی ذرا تصحیح فرمائے چا مالک تو کو رنگ لاوے تو سامی سونی نات کھڑے پڑھ دے آوے تے پیر ملازم شاہتا ساڑا پرانا دوست ہویا میرا آقا فرمے دے پہلا جنتی او ہے سبحان اللہ جنی تیری دی پیر دی رہڑی ہے امرود دا ٹوکرا ہے تے شام کو 500-700 بنا کے رستے دے وچ ویندے کلو کھن اٹا گھن گھن دے قبلہ آدھا کلو کھیر گھن گھن دے او میاں بالے کو آدھے بالو جڑا کچھ کما آیا تساں بھی کھاؤ تے میں بھی کھانا فرمایا جندی زبان تے صدق مقال ہووے پیٹ چ رزق حلال ہووے راضی کیوں نہ ہوندے اتے ذل جلال ہووے سر مہربانی کرو حرام کماون نال دل پونے نال قبلہ گندی کمائی کرن نال ڈھڈ تا بھری جویندے مگر رب راضی نہیں وے تھیندا تسا ڈٹھا ہو سی میاں کہیں دی لاش چ بو مچی پئیے سہیں کہیں دی قبر کھٹن پہ گور کن تا وچوں تکیاں ہواواں آون لگن وجہ اے ہے قبر بھی اون انتظار چ آوے تا صحیح میں کو گھٹاں ایکو ڈساں کتنا بھی ہے 100 تھی دے ہی واسطے میں دا دل میں اج لین پڑھا چاہتا ہے ریکارڈنگ کر گن اللہ فلا دی بندگی کر تو بہت صلوات نبی تے پڑھ تو چوہاں یارا نگاہ کر چو دائما رب دے سیا سمجھ بندے تو نال فکر دے اے جدڑی پر دے سیا اللہ فلا دی بندگی پڑھ کر تو بہت صلوات نبی تے پڑھ تو چوہاں یارا نگاہ کر چو دائما رب دے سیا سمجھ بندے تو نال فکر دے اے جدڑی پر دے سیا بے برادر بھائی تیرے گل وچ پھاسن بھائی تیرے نہ تھی سن ہمرائی تیرے نہ کوئی سنگ کرے سیا سمجھ بندے تو نال فکر دے اے جندڑی پر دے سیا تیرا قبران دے وچ واسا پھر نسل سے اپنا پاسا
حملان دے بعد نا دیلا سا قبر سخت گھٹے سیا سمجھ بندے تو نال فکر دے اے جدڑی پردے سیا ثبوت ایمان جو دکھے سے پل سرات بھجدا ویسے جنت دے وچ مان کرے سے نہ کوئی باہر کٹھے سیا سمجھ بندے تو نال فکر دے اے جدڑی پردے سیا شام ملک الموت آسی تکیاں اکھیاں نال ڈراسی لمبے وال ڈنگ دکھاسی غصے نال علیسیا سمجھ بندی تو نال فکر دے اے جندڑی پردیسیا ہے حالت قیامت والی پچھو جنگ ندامت والی سخت جگہ مالامت والی رب عمل تلیسیا سمجھ بندی تو نال فکر دے اے جندڑی پردیسیا خانے وانگو شکل بنا میں اچھے محل تعمیر کرا میں حرام نہ چھوڑے سود وکھا میں کہڑا خان بچے سیا سمجھ بندی تو نال فکر دے اے جندڑی پردیسیا لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ یحسب الانسان ان نجمع عظامہ بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر امامہ یسأل ایان یوم القیامہ سمجھ بندے تو نال فکر دے اے جندڑی پردیسیا اللہ اکبر یا نعرہ خلافت نعرہ حیدر نعرہ تھوڑا ڈھلا ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری نعرہ رسالت لبیک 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 یا رسول ہاتھ چاہو بڑے ہاتھ نہیں چاہو لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت یا رسول اللہ سبحان میں اللہ ٹھیک بیٹا پڑھ دوں ماشاءاللہ زور تو میں لئی بیٹھا قرآن ہی پڑھدا بیٹھا ہیں ہن اگو ذمہ دار دا کام ہوندے ٹائم دے اوتے پانی دیونا مالہ مارنا حل وہاونا بے شک باقی چھوڑیں دے تو سائنسا کو کہنی وے وچو وچو تواڈے وچو بھی ایک ڈو بیٹھے ہو سن دیکھ مولوی زور لئی بیٹھے دیکھ لئی بیٹھے لئی بیٹھا دا لئی بیٹھا میں تیرے پیو دا ذکر بیٹھا سبحان اللہ سبحان کوئی شرم نہیں آندی اللہ تے اون دے رسول دی محفل وچ بیٹھ کے شکر ادا کر سکوں نہ دیکھ شکر ادا کر تیری زبان ہلے تے منہ وچوں سبحان اللہ نکلے تے میرا شکر ادا نہ کر ماں دا شکر ادا کر جائے حلال دا جائی قبلہ جدا جم صحیح ہووے اون دے دند کیا دکھی جن اٹھڑیا ماما آ جہان سمجھدار بال جھولے وچ نسینن کے تھا یزید طبیعت ہیں یا حسینی طبیعت ہیں کیا بات ہے سبحان اللہ سے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرا سر قرآن میں سامنے رکھی بیٹا میرا تجربہ ہی دے میرا تجربہ ہے سر عورت سنیاپ دیئے کتنا چنگی ہے جلے گھر والا بیمار ہوئے تو سا تائید فرمائیے میں تو شکریہ ادا کرنا جوان اولاد دا ہوں ویلے پتہ لگ دے جڑے ویلے پیو بیمار ہوئے اکھ چنگی کہہ دیئے ہوں دا پتہ لگ دے جلے وہ بازار چمدہ ہوئے جی میں تو کو صحیح بھی آدھا اور میاں حلالی ماں دے پتر دا پتہ پھانسی گھاڑ دے لگ دے یا نبی دی محفل چ لگ دے جڑا چپ کر والے ہوتا کیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق ہاتھ بلا ہاتھ بلانے کر گئے نعرہ حیدری کربلا دے میدان جلے بلے اور پانی بند کیتے نا تو جوان ایمیں چپیا ہے 1000 بندے نال تے حضرت غازی عباس ڈٹھے غازی دے آقا اجازت دے او تے وال ذرا تھوڑا جی آئیں دے نال نبڑ گی نا میں تو دیکھو ہی صحیح کوئی کام ہوندے دیکھن دے متعلق مولوی صاحبان تو سے ضرور دیکھو کہ میں بعد کپڑا چاہ گیا کہ نے سونا اجازت دے میں میں نبڑ گی نا تاکہ انہیں کو پتہ لگ ونجے علی دا پتر کتنا بہادر ہے فرمایا غازی میں کو تے مان ہے تا 1000 بندے
بندہ نال لئی آندے تو 28,000 دا ہی مقابلہ کر سکتے کیوں تو علی دا پوتر ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صحیح سبحان اللہ جڑے ویلے او نیڑے ہیں غازی دے آقا دے او اجازت فرمایا اجازت میں نہیں دیندا تو ابتدا جان دے میں انتہا جان دا تھوڑا انہیں کو آمن دا دے چلے حسین دے نیڑے آمن پھر نبیر ملازم شاہ اور را دے نماز دا ٹائم ہے نماز دا پڑھو چاہ ہن حضرت حسین دے سامنے نماز پڑھی نے کئی بندے پریشان سکو نماز لکھے نے چلے نماز پڑھ کے دینے آپ نے آمن سے تاکہ ہو رہا اے دسا 5 نمازیں وچ رکعتاں کتنیاں ہیں انہاں کہتے ہیں 48 رکعتاں ہیں فرمایا ہر رکعت وچ الحمد پڑھیندے انہاں کہ جی صحیح فرمایا اہدنا الصراط المستقیم دے اگوں کیا پڑھدا ہیں انہاں کہ صحیح میں پڑھدا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم یعنی دا مطلب ہے ساکو سیدھا رستہ دکھا اہدنا الصراط المستقیم ساکو سیدھا رستہ دکھا کیڑا صراط الذین انعمت علیہم اور رستہ دکھا جنہ تے تیرا انعام نازل ہے انعام ہے حسین فرمائے دے او انعام والے کیڑے ہیں سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ بھائی شوکت کیا بات ہے مجمع دی مجمع آج میرا خیال ہے بالکل پچھلے سال دی کساری میرے گھنے کڈھو ہے اللہ انہیں کو سلامت رکھے آپ نے فرمایا انعام والے کیڑے ہیں ہور دی چوپ فرماتے کو میں نساوا انعام والے کیڑے ہیں وگے نساؤ فرمایا 5واں سپارہ سورۃ النساء آیت نمبر 69 فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ فرمائے دے انہاں تے انعام 4 ہستیاں تے پہلی نبیین دوسری صدیقین تیسری شہداء چوتھی صالحین فرمایا پہلا انعام نبیاں تے محمد میرا نانا ہا ابراہیم میرا دادا ہا اسماعیل علیہ السلام میرا دادا ہا نبیین دے وچ بھی میرا تعلق ہے صدیقین وچ میرا تعلق ہے جان موبائل ہے علی نمہار پورے مکے وچوں پورے مدینے وچوں پورے عرب وچوں کون ٹریا ہا 8 ہجری کو ہوا کہ تھی کون ٹریا فرمایا میرا نانا ٹریا ہا میرا بابا ٹریا ہا میری ماں ٹری ہے ماں آیا ہمیں تو میرا ویر حسن آیا ہائے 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 سبحان اللہ کہ وال آپ نے فرمایا 3 ڈگری شہداء تے گال سن جعفر تیار میرا چاچا علی میرا بابا حضرت حمزہ میرا نانا حسن میرا بھیرا شہید اسا تھی وڑے والصالحین کون ہیں وگری تو سادہ سو فرمایا 70 ہی نہیں جڑے میرے نال بیٹھے نہیں 71واں مایا تے 72واں او ہے جڑا 6 مہینے دا علی اصغر خیمے وچ ہے ماشاءاللہ سبحان اللہ آئے ہے تے اٹھائیں حسین کہ میں او حسین اکمل بندے پردے ڈاڈا سونا بیٹھن سارے آنکھوں میں او حسین میں او حسین ہاتھ نہیں بیچے لے بیٹھے میں او حسین حسین دے ناؤ دے تو دیندہ پائیے میں کھیسے میں رکھے ساں ہی دا کو پتہ پیٹرول پہ وہی کھڑا ہوئے شان والے پمپ کنے میں او حسین میں او حسین میں او حسین میں او حسین سانو ہے پچھلے ایک پیچھو ہاتھ رکھی کڑے ایک ہاتھ اتھا رکھی کڑے ہاتھ چاہ کے تو سائیں آنکھو چاہ میں او حسین میں او حسین میرا نانا او سلطان جد نازل پاک قرآن میرا نانا او سلطان جد نازل پاک قرآن جدہ امت تے احسان میں او حسین سبحان اللہ گھٹ بیٹھا دے ٹیلی فون دے روشن سادا ہاں قبلہ سہنی کٹھا دے دا میں او حسین میں او حسین اگلا شیر سر میں پڑھتا پیا ایجاد دی روح بھی راضی اون دے بابے دی روح بھی راضی شیر ہی ایسا پیر ملازم شاہ حسین پیا دے جے کو سرور مہر دے
بہاریاں دے دی رہیاں چکیاں پیندی رہیاں تو آکو پلیں دی رہیاں کہ علی راضی رہ ونجے اور میڈا سوانا یا دھیری بھینی مہربانی کرائے گھر والے کو مجبور نہ کرائے کہ وہ بیمانی تے جوڑ ونجے خبردار اپنا مجبوریاں نہ دسائے کہ وہ رشوت گھنن پہ ونجے اپنا مجبوریاں نہ دسائے کہ وہ بھین دا حق کھا دی کھڑا ہوئے خبردار گھر والے دی کنجی نہ بن ونجا ہے مہربانی بنائے گھر والا بنائے دینی نہ بنائے اگر زندگی گزارنی ہے بطول دے طریقے تے گزار تاکہ مصطفیٰ بھی راضی ہوئے خدا بھی راضی ہوئے سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے تواڈی سبحان اللہ چلدا پھردا جنتی میرا نبی بیٹھا فرمے دے جیڑی بی بی گھر والے کو تنگ نہیں کریں دی اللہ میرے نبی دی محفل سجی ہوئی ہے اللہ ایک عورت آ گئی ہے حضور فرمے دن کیویں آئی ہیں بڑھڑی ہے بڑھڑی سائیں 22-23 سال تھی گن میں کو مرگی دا دورہ بندہ میں ڈھائے پونیا یا رسول اللہ میں ڈھائے پونیا پہلے تا میرا دھیری ہن وہ بھی شادی شدہ تھی گن ہن نوری ہن اپنے بال پالن یا میں بڑھڑی کو سنبھالن بیٹھے بیٹھے ڈھائے پونیا مرگی دا دورہ پوندا تے تیری تا رب مڑ منندہ ہو یا تو دعا چکرے سے تے اللہ صحت چڑے سی میرے نبی ایویں ہاتھ چاہتا وال ہاتھ چاہ کے آپ چہرے تے لایا ایمان نال دسو نول برادری جیندے واسطے دعا سلطان باہو کرے او بھی شان والی مہر علی شاہ کرے او بھی شان والی بہاول زکریا ملتانی کرے او بھی شان والی جیندے واسطے دعائی آمنہ دا لال کرے بے قدرے کو تا نہیں پتا میں کتنا بڑا جملہ پڑھ گیا ہے تا قدر والے کو پتا ہے نا بھائی تواڈی کیا بات ہے میرے نبی میں دعا چکی تھی میرا نبی فرمائے دے بی بی وہ کہ جی میں دعا کر کے دیئے اچھا تو ہن ایک کام کر جی سونا آپ نے فرمایا یا تا شفا چکھیں یا ول جنت چکھیں یا شفا چکھیں یا ول کا کسیں جنت چکھیں دیکھو گال سنو تو نول برادری والے بیٹھے ہوئے میں تو جھنگ تو لا کے نا سرگودا تک جتھا برادریاں تو جان سارے میرے نال کرنن پیار جڑے میری عمر دے بیٹھے ہوئے تساں ایمان نال دسو کول خانے دے ویندے وے میں کوئی روایتی مولوی والی تقریر کریندا بیٹھا ہوں نا تساں ہاتھ چچا یا سوچ یا دیکھو میں دلوں بولیندا بیٹھا نا یا آکھو سبحان اللہ یا پتہ ہی وے مولوی ٹھیک بیٹھا بولیندے حالات حاضرہ کو سامنے رکھی بیٹھے اے خود مینڈک نہیں بنیا بیٹھا اے ٹھیک بولیں دا بیٹھے ٹھیک بیٹھا آدھے ساڑی اولاد کو مت بیٹھا دیں دے دوا لاکھو سبحان اللہ کیا بات ہے تواڈی میں جناب جڑی تقریر کرے نا وہ میرے گھر والے بھی سن دیں تاکہ انہیں کو پتہ لگ ونجے ابا صرف ساکو آکھن جو گا نہیں کچھ اے بھی عمل کریں دے تا بولے دے یا رسول اللہ حکم آپ نے فرمایا یا شفا چکھن یا بل جنت چکھن چونڈے چبائے گیا دی موڑ سونا سوچن دے میں ڈسینیاں چھوڑی دیر بعد دی سونا اپنے رب نو آکھ دے 22-23 سال تا بیماری نہیں ہو گئن 60 سال میری عمر ہے میں 14 سال جیمنا ہے اپنے رب نو آکھ چا موڑ میں نو بیماری دے وے میں جنت لے لے سا وہ تھوڑا جہاں ٹائم رہ گیا نبی فرمائے چل تو جنتے نہیں اے ہن چل دے پھر دے جنتی اے ہن چل دے پھر دے بھائی کیا بات ہے تواڈی اے ہن چل دے پھر دے جنتی ہن بی بی 4 قدم ٹر رہی ہے تے ولا رونے رونے واپس ولی ہے جنتی تا گئی ہے نہ بن ہن واپس ولی روندی نبی فرمائے میں روندی کیوں ہے میں کہ سونا موڑ گل لے ہے اپنے رب نو آکھو اے مرگی علی بیماری جڑی ہے نا اس تو تا میری جان چھٹ جاوے کوئی اور بیماریاں 2 دے دے وے 3 دے دے وے میں نو قبول ہے مگر مرگی علی بیماری میں نو نہیں چاہی دی نبی فرمیندے نے کیوں عورت دا ذہن دیکھو آدھی سونا ہی بیماری تو جان چھٹے آقا فرمیندے نے کیوں آدھی آقا اے بیماری ایسی ہے میں بیٹھی بیٹھی ڈھائے پونیاں میرے سر دی چادر لہویں دی
टुरदी वेंदी होनिया ढाए पोनिया मैं को कपड़े दा भी होश नहीं रंदा पहले तो धीरी होनिया हन संभाल घिन जाहन घर वाला भी अल्लाह को प्यारा थी गे कोई बई बीमारी चढ़े वे मैं बाहर ही ना वेसा उथाई बैठी रासा नबी जड़े वेले उदी गाल सुनिए वे दूर बह के रोमाण वाला पुत्रा नबी फरमेंदन अच्छा दिए जिया सोना कोई बई बीमारी होवे बीमारी ना होवे मैं बैठे बैठे ढाए पुनिया हण मैं दो दिखाए मेरे नबी आसमान दो डिठे उतो आवाज आई है वो मेरा हबीबा बीमारा दा तबीबा उम्मत दा नसीबा रिसालत दा अंदलीबा रसूलां दा खतीबा ई बुढ़ड़ी कुआ कसा जन्नत दे दिती आई सारे बीमारियां तो शिफा भी दे दिती सुभान अल्लाह सुभान अल्लाह सर ए जनती फिरदे चलदे फिरदे जनती है ना ताकू 8 फरवरी को बाद पता लग सी जीता कौन ताकू इथाई पता लग वे सी चलदा फिरदा जनती केड़ा है जड़ा हलाल दी करके खांदा वदे काका ओ जन्नती आई जन्नती आई जन्नती आई जेड़ी मई अपने घर विच बह के अपने घर वाले दी कमाई दे नाज नहीं करेंदी बल्कि हुंदे विचों गुजरान करेंदी है शिकवा नहीं करेंदी ओ भी जन्नती है हलाल कमावन वाला भी जन्नती घर वाला राजी होवे जड़ी मई कने ओ भी जन्नते आखो सोना केड़ा भी है जन्नती है यार वैसे आपस दी गाले बेजन्नती भी हैं बेजन्नती भी हैं मैं ओ भी दसेदा भी अकमल तू दाग देवन छोड़ गई तो मैं ओ दसेदा भी आ जन्नती मेरा नबी मस्जिद नबी बैठे सहाबा दी कचेरी है फरमाया वे सहाबा जी सुना फरमाया आज तुहाडे विचों तहज्जुद कहें पढ़िए एक बुढ़ड़ा दे माए पढ़िए नबी मुशक बिन फरमाया अच्छा मियां तुहाडे विचों केड़ा है जाए आज कहीं कहीं जनाजा पढ़े कहीं दा उहा के सही उहो बुढ़ड़ा दे सी माए पढ़े नबी फरमांदे ने भी ठीक है अच्छा तुहाडे विचों केड़ा है जाए आज मिस्कीन को टुकर खवाए उहो बुढ़ड़ा बोल पे उहा के सही ए काम भी माए कीते मेरा नबी फरमांदे अच्छा अच्छा ए काम ही तय कीते तुहाडे विचों केड़ा है मियां जाए आज नफली रोजा रखे उहो बुढ़ड़ा दे माया नबी फरमांदे न उठी खड़ ओ उठी खड़े नबी इवे हाथ विच हाथ पकड़े फरमाया इहो बुढ़ड़ा सिद्दीक ही वे ए जन्नती ही वे ए जन्नत च मेरे नाल होसी मैं जन्नत च इदे नाल होसा वाह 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 सुभान सदके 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 सुभान अल्लाह अबू बकर सिद्दीक भी जन्नती और अगली जुमला कमाल है मेरा नबी फरमाते 4 मेरे गुलाम ऐसे हैं जिन्नत जन्नत आशिके इंदा उते दाद घट मैं आप सुभान अल्लाह करे हां मैं क्या दबियां सोना फरमाते 4 मेरे गुलाम ऐसे जिन्नत जन्नत आशिके बल्ले बल्ले मुसलमाना सुनदा बैठे तो बल तेरे कान कहे नहीं कान होवे ना सुने ना तो तेरे मुंह विच सुभान अल्लाह ही में आवे हद में आवन दा हक है मेरा नबी फरमाते मेरे 4 सहाबी ऐसे जिन्नत दे वास्ते जन्नत आशिके जन्नत आशिके जन्नत आशिक सही केड़े केड़े फरमाया पहला है मेरा सलेमान फारसी या रसूलुल्लाह दूजा फरमाया दूजा है मिकदाद बिन अल असवद या रसूलुल्लाह त्रीजा फरमाया त्रीजा है अबू दर गफारी और उड्डी के पढ़ा मेरे पर गए नहीं आका समझ आ गई है सलेमान फारसी है मिकदाद बिन अल असवद दू अबू दर गफारी त्रे चौथा कौन है जेदे उत्ते जन्नत जेदे आशिक है फरमाया मेरा फिरा अली है भी आता है नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर मैं पंजांदा मंगता ते 12 दा नौकर सुभान अल्लाह पंजांदा मंगता ते 12 दा नौकर मैं पंजांदा मंगता ते बहरा
دا نوکر سر بھی کھانے تے نال میرے نال بھی قصیدہ پڑھ مولا رنگ لاوی سر کھانے دا بیٹے کو جوان شوان نہیں تے کٹوا کے آویں ہا میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں آج نول مولوی جعفر قریشی دے ہاتھ پھنس گئے یا قریشی نہ دے ہاتھ پھنس گئے میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں سوہنے نبی دے او یاراں دا نوکر میں سوہنے نبی دے او یاراں دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں پڑھنا وا کلمے حبیب خدا دے میں پڑھنا وا کلمے حبیب خدا دے میں لاندا وا نعرے اصحاب مصطفیٰ دے میں لاندا وا نعرے اصحاب مصطفیٰ دے میں حسنین دے حبداراں دا نوکر میں حسنین دے حبداراں دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں کھڑے میرے نال پڑھے میں پنجاں دا منگتا تے 12 دا میں پنجاں دا 12 دا نوکر میں پنجاں دا منگتا تے میرا پوترا ایسے میں ذرا ایک دی لائن تلے دا پیا میں پنجاں دا منگتا تے رہاں دا نوکر میں سوہنے نبی دے او یاراں دا نوکر میں سوہنے نبی دے او یاراں دا اگلا شیر بڑا قیمتی ہے بیٹا تسا سونا بیٹا سن دے میں تھوڑا ممنون ہاں اے شیر تواڈے واسطے لہو دے کے کلمے دی حرمت بچائی لہو دے کے کلمے دی حرمت بچائی لکھاں تے بھاری 72 سپاہی لکھاں تے بھاری 72 سپاہی میں کربل دے سب شہ سواراں دا نوکر میں کربل دے سب شہ سواراں دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر یا رسول اللہ تریجھا کون ہے جلے ٹائم تھی وے تبرک چاہمی تبرک چاہمی ہے نہ سمجھی مولوی والا کبڑی سی کوئی نہیں بھی کبڑی دا آکو سبحان اللہ آج یار کہیں دا اپنا ٹائم ہوں دے میزبان ساکو کچھ لینن تاکو کچھ لینن مقصد ہوں دے بھی یہ پہلے آویں ٹھیک ہے جلے مولوی ٹائم تے آویں والا ساکو پتہ نہیں ہوندہ ہی واسطے عزت بچاون ضروری ہوندے ہے تایا عزت باقی بچی ہے آکو بندہ ہی میں اٹھی کڑا کہ باس کر مولوی پہلی تے مڑ آخری دفعہ میں ایک ملے آئی آکو سبحان اللہ تے یقین منو میں تواڈی خاطر سفر کیتے میں رات جیڑا ہے نا سر تساں انٹرنیٹ تے دے گھندے وے ہون فیس بک تو ہی ہون کٹ گنو جعفر قریشی دن آدھے تو کو پتہ لگ ویسی کل رات میں جڑاں والے ہمیں میں اتو پڑھ کے ول سرگو داویں دا پیاں میں سر تواڈی واسطے آیا این پتہ نہیں ہے 1 بجے ختم ہے ٹھیک ہے تے این بال پتہ نہیں کی میں پھس گئی دے ہتے تے ٹائم چڑی تے زیور نہیں پاسے ہوں تو والت گال کہنا ہے بہرحال ہن آگے سے تا میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر غور نال دے دا بیٹی میں کوئی طالب درد تک گئے میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 دا نوکر او سوہنے نبی دے او یاراں دا نوکر میں سوہنے نبی دے او یاراں دا نوکر میں پنجاں دا منگتا تے 12 پہلا کون ہے سر چلدا پھردا جنتی حلال طیب رزق کماوانا لا دوچھیو بی بی جڑی ہر حالت گھر والے گوا دیے بس تو اپنے جوگی کما باقی اللہ جانے ادا رسول جانے یا رسول اللہ تریجھا کون ہے بھائی توجہ تریجھا کون ہے سونا رسول فرمے دے توبتن نسوہا جڑا پکی توبہ چا کر رہے وال لوٹا نہ بڑھے پکی توبہ چا کرے اللہ میری بس اللہ میری بس بولے نہ ہوئے سوار توبہ کرے منگل کو بھنی کھڑا ہوئے اے نہ پکی توبہ
پکی توبہ کر گنے سونا فرمیندے او بھی چلدا پھردا جنتی ہے سارے اجازت کو تسا جان دے وے بڑی قسمت اللہ جوانا میں ولا ولا ہوں دا نا گھندا بیٹھا ایمان دی قسم نول برادری آکڑی وے حاجی ہو تسا حاجی ہی وے ساڈا بھی ایک جوان حج دے گیا اتھائیں اللہ کو پیارا تھی گیا ہائے ہائے سبحان اللہ سبحان اللہ یا رسول اللہ ترائے تھی گے چوتھا کیڑا ہے فرمایا چوتھا ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا جڑا اپنے والدین نال پیار کرے جنت میرا بھیراؤ کوئی دور ہی کہنی ہن جڑا بندہ کہ جعفر صاحب میں تا ہر مہینے اپنے پیر کنے وینا میں ہر مہینے نہ وان ہر ہفتے وان میں کو کوئی اعتراض کہنی اپنے پیر کنے وینے تے جڑے اللہ تیرے گھر ڈو پیر رکھے پتہ نہیں دوتے کیوں نہیں وے بولیں دے کچھ جندرے لگے ہوئے تو آپ میں کیا دا بیٹا میرے پیو دی قدر کرو یا میری ماں دی قدر کرو میں تواجہ بیٹھا ہے دا تواجہ میرے پیو واسطے میں ہاں اپنی ماں واسطے میں ہاں تو ساں اپنے ماں واسطے ہی پیر کنے ویسے نظرانہ گھن کے ورنہ پوسی پیر کنے ویسے غلیف گھن کے ورنہ پوسی پیر کنے ویسے کوئی امبے دی پیٹی کنوان دی پیٹی گھن کے ورنہ پوسی پیو ماں کنے کچھ نہ گھن مان صرف یہ میسا موں گھن کے گھن مان بہت ہیں آج اللہ آج موں جا ودے خیر ہوئے پتر دے اللہ تو سلامت رکھے سر ساڑے کنے یہ لفظ ہیں بیا کشا کہنے توڑا پیو بیمار پتہ کیوں تھی دے وہ بھی میری وجہ کنے صحت مند کیوں تھی دے وہی میری وجہ کنے جیڑے ویلے میں اپنے پیو کو آدھاں ابا تو کو کیڑی شاید پتہ ہے ابا تو کو ابا بیمار ابا کو فائر ایتا فائر مارے فائر یعنی کہ تو پیو کو آدھا بیٹھے اب بتے کو کیڑی شاید پتہ بس گال مک گئی گال اتھائی مک گئی ہے حیا والا پیو ہے نا وہ مک گیا اتھائی پیو بیمار تھی گئے تو بھامے آغا خان چاہوان بھامے کتھائیں چاہوان وہ بیمار ہے وہ بیماری تائیں لئیے تو ہی شفا دے سے وہ جلے صحت مل سی وہ کیویں مل سی ہوں ویلے جڑے ویلے کوئی فیصلہ آوے تو لوگوں کو کہ امی ہمیں ابا ہے پیا جی میں وہ کرے سی ماں ہوئے کرے صحابہ ٹھیک تھی یہ وانٹ ہونا دے پین وانٹ آگن پرسوں ترسوں تو سامنے کان کتی بیٹھے ہو سے مولوی کہیں واسطے منگ سی میں کہیں واسطے نہیں منگتا تھوڑی مردی جی تا مردی آوے دے ہو لیکن 5 منٹ سوچا ہے صحیح تاکہ اگلے 5 سال روو نہ بل پھن نہ کھتی کرو اے ٹھیک ہے فلان ٹھیک ہے چندے بھیجیں دے آپ ہی وے رون دے آپ ہی وے 5 منٹ سوچائے چاہنا بھئی ایسا کے کوں ایسا ووٹ دیندے پہ ہیں گال موک گئی یہ ضمیر دا فیصلہ ہے کوئی ایسا نہیں سے منگ دینا ساکو ایسا مولوے کو امید ہے 70 سال تک ساکو قوم نہیں دیتے ساکو ہونی کرنا دے سے لیکن ساکو یہ ممبر قبول ہے ایسا کو مروان نہیں دیتا نبیان دے سلطان دیتا کیا بات ہے توڑیا کو سبحان اللہ واللہ کو سبحان اللہ ساڑی قوم دا تمیزاج ہے او سندھ وچ ایک بندے آکے میں تا اوندے کنے گئی پوچھے پیر ملازم شاہ بھیرا ورگے وکے کو ووٹ دے سے وہاں کے غریب پارٹی ہے دیکھو انہیں کنے تا جھنڈے دے پیسے ہی کہہ نہیں اسا تا ہی کو ووٹ دے سوں وہاں کے کیڑی غریب وہاں کے نہیں ہے دیکھ رتا جھنڈا بھی ہے کالا بھی ہے ساوا بھی ہے دیکھو ایک نکا جڑا جھنڈا انہیں کنے کپڑے ہی کہہ نہیں نہ لیرے لیرے نال جھنڈا بنایا صحیح کو ووٹ دے سوں سمجھ آگئی انہوں پر یعنی کہ جڑے بندے جھنڈے دی بھی جنہیں کو تمید کرنی ہو کیا کرے سے تو سائے دعا کرو ایمان نال میں خطیب ہاں میں پورا پاکستان پھردہ ودا میں دعا کرنا ہے خیر نال الیکشن تھی بنیا تو سا جتنا بیٹھے ہوئے میں ہاتھ بدی بیٹھا تو اڈیا کو ووٹ دے ون بنجائے ووٹ دے کے واپس سیدھا اپنے گھر آ بجائے مہربانی کرائے تماشا نہ بنائے جڑا اپنا کام کر رہے ہوئے کر کے گھر باؤ تے ملک دی خیر منگو تے ملک قائم ہے تا اساں قائم ہی سے قرآن دی قسم پہلا جنتی کیڑا ہے سہی
بندے آکھن مولوی اپنے سبق بھولتا نہیں یار ہیں پہلا جنتی کیڑا ہے دوسرا کون ہے بیٹا ہیں ہاں کھلا اٹھی کڑ اٹھی کے ڈسا ڈردا کیوں بیٹھا ہی میں یوسف رضا گیلانی ہاں پہلا کون ہے حق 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 دی کماونا دوجی جنتڑ کیڑی ہے اچھا تریجا پکی ہاں پکی شاباش شاباش یہ سارے بھلے بیٹھے نہیں تاں یاد کروائے ہونے نال قد اتنا کیتی نہیں پتہ نہیں تو کیپٹن بنو چلو تریجا کون ہے توبہ چل بھائی بھائی یا رسول اللہ چوتھا کیڑا ہے ہائے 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 سبحان اللہ صحیح توجہ کرے سو نوال میں گال کرے سو فرمایا چوتھا ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا پیو ماں نال پیار کرانا لا جنتی ہے سر جنت ماں دے قدم میں چلا رکھ دیتی ہے اور جنت دا دروازہ بابا ہے یہ چار کام تو سا کرو چاہ جنتی ہی وے اللہ تو کو سلامت رکھے بہت زیادہ فرمائش ہے کہ سا کو حضرت امام حسین دا ذکر سناؤ چاہ تو سا لنگر چاہو تے میں میں تھوڑا جیاں ذکر حضرت امام حسین دا سنواما چاہ تو سا سونا ذکر سنے تو سا وفا کیتی ہے ذکر نالی وفا کیتی ہے تو اڑی بڑی مہربانی ایک لائن سنو چاہ اور لائن بڑی عجیب ہے سبحان اللہ اگال اج تائیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے حسین سجدے تو سر نہیں چاہتا حسین آج بھی نماز